گیا، او تینوں دسنا ضروری اے؟ اج علی، میں تینوں اک گل کراں، جیہڑے کماں تے توں لگا ہویا نا، او ٹھیک نہیں اے۔ ایہہ تیرے واسطے وی بہتر نہیں اے تے میرے واسطے وی بہتر کوئی نہیں اے۔ میں تینوں کی آکھیا؟ میں تینوں کی آکھیا؟ توں شادی کیوں نہیں کر لیندا؟ میں علی، گل سن میری، توں ہن کیوں نہیں شادی کر لیندا؟ میں شادی کر لیساں، تینوں کوئی مسئلہ اے؟ میں تیرے نال پیار کردا۔ لیکن میں علی تینوں پہلے دن توں آکھیا کہ میں تیرے نال پیار نہیں کریندی۔ تے اے وے خدا دا ناں من، میرا وسدا رسدا گھر نہ اجاڑ۔ مینوں اپنا گھر بہوں پیارا اے۔ میں تیرے نال پیار کردا، میں شادی کراں یا نہ کراں، تینوں کوئی مسئلہ اے؟ توں کرینا نا، میں تاں نہیں کریندی نا۔ علی، گل سن لا میری۔ توں جیہڑے کماں تے لگا ہویا نا، کم ٹھیک نہیں اے۔ توں میرا گھر کیوں تباہ کروں اے؟ یار، میں جو 5-6 مہینے بعد آیا پنڈوں، شہروں ایتھے، تے میں تیرے گھر توں مڑ شہروں آ کے تے چنگے کم تے تاں لگے آ، توں تاں نشیاں تے لگ گیا ایں۔ سارے ساڈی برادری والے جاندے نیں کہ تے توں میں ایتھے مردا ایں۔ تے ہن ساریاں نوں ایہو لگدا بھئی چھوہر اوندے سر چ کیہڑا قہر گھتیا بھئی او چھوہر نشیاں تے لگ گئی اے۔ او میں تاں ایتھوں لگیا جانا تے اگوں توں متھے لگ گئی ایں۔ 6 مہینے بعد میں آیا تے راتی آیا تے ہن بھرا دی طبیعت خراب اے، ہن پچھ کے واپس لگ جانا۔ اللہ، میں تیرا گھر کیوں خراب کرنا؟ توں ایتھے آیا ودا نا، ہاں۔ میرے گھر دے آس پاس توں منڈراونا، مینوں اتنا پتہ اے۔ جے میرے گھر والے نوں پتہ لگ گیا نا، اس میرا گھر تباہ کر چھڈنا اے۔ او میں تاں تیرے گھر دے اتوں ولا کے لگیا، میں تیرے متھے میں نہ لگاں تے توں اگوں راہ دے وچ مل گئی۔ دوبارہ نہ لگیں۔ او میں تاں آیا ہی اتوں دی ولا کے آں بھئی تیرے متھے نہ لگاں۔ پہلے مینوں اک گل توں دس بھئی کیہڑا دیہاڑا آہی جدوں میں تینوں آکھیا کہ میں تینوں پیار کرینی آں؟ توں اپنے دل چ آپ غلط فہمیاں پیدا کیتیاں۔ توں نہ کردی، میں تاں تینوں پیار کردا نا۔ آ ویکھ لا، میں تینوں پیار نہیں کریندی، میرا چکا چھڈ دے، کیونکہ میں اپنا گھر تباہ نہیں کر سکدی۔ مینوں اپنے گھر والے نال بہوں پیار اے۔ بس۔ اوہو، ہن کیویں اتوں لکڑی لاہواں؟ گھر والا میرا تاں باہر ہی نکلیا رہندا اے۔ سدا ہی اوہنوں کوئی نہیں وقت بھئی میں آرام نال کوئی کم کرا لواں۔ چڑھی جانی ایں، کی ہویا؟ کیوں کھپدی پئی؟ تیرے دم نوں پٹدی کھلوتی۔ کیوں کھپدی کھلوتی ایں؟ کی ہویا؟ لکڑی لاہون جاؤں تے چھوڑدے پئے آ۔ لا لا لا، مڑ آ تھلے۔ لا لا، واہ واہ واہ، شرم تینوں آندی پئی جنے لا لا وانگ۔ ہن توں آ گیا، ہن مینوں کئی لوڑ اتے چڑھن دی۔ توں چڑھ لا۔ تھک کے ہن ذلیل ہو ہو کے آیا تے۔ تھک کی کر کے آیا؟ تھک تھک کدھر گیا ہویا؟ ایتھے یار ٹورنامنٹ آ اک۔ ہاں۔ میچ کھیڈن گیا۔ بسم اللہ، بسم اللہ۔ مینوں کیا پتہ اے بھئی بگیم دا کوئی او وزیر اعظم، میں پھل رکھنے آن تیرے قدماں چ۔ تے ہن توں پٹاں ایتھے تینوں گھر بہہ کے، کی کراں دس؟ پٹاں کہ میں کلی آں تنہا، نہ میں ایتھے اولاد اے پئی، نہ سس اے، نہ سوہرا اے۔ میں تاں ایتھے کلی پٹینی آں نا بہہ کے۔ نہ توں اولاد رب دیونی اے، میں دیونی اولاد؟ اودے آ منجی تے تو تے ورلڈ کپ جتے ہو نا کھیڈ کھیڈ کے۔ پہلے اگلے جاننی جیہڑا توں پلیئر ایں، توں ورلڈ کپ جتے ہو نا۔ پہلی گیند تے تیری کلی پٹی جاندی اے۔ جے بال کراون جاویں تے تیرے چھکے پمدن تینوں۔ تے مڑ اے کھیڈ ہی تے ایویں ہی ہوندا، ہور کی ہوندا؟ کھیڈ، تھاں ہی کھلو منجھی چائی جانی۔ تھاں ہی کھلو منجھی چائی جانا۔ اک پاسوں تاں ہارنا ہی ہوندا یا جتنا ہوندا اے۔ اک پاسوں، اک دا ہی 10 وکے شہر اے۔ صرف مینوں ہی جتے، ہور تاں کسے جتیا کونی بھائی۔ مینوں ہی جتے، ایہہ تھوڑی گل اے، تیں جتیا۔ پرنیون کافی نہیں ہوندا، کھاون تنن ہی کافی ہوندا اے۔ نوکری دا پتہ کریندا، کدی ایدھے دھکے کھا تے کدی ایدھے دھکے کھا۔ کدی کدی تاں مینوں لگ انج دماغ میرا خراب ہوندا کہ مینوں اتھوں کوئی کاروبار لے کے دے تے موقع کرا بہہ کے۔ کاروبار۔ میں تاں صبح تیریاں ملاں چلدیاں پئیاں۔ کم نہیں ویندا، کم کرن نہیں ویندا اے بندہ۔ تے مینوں ایہہ دس، میں کم کراں کیوں؟ مینوں ایڈی مجبوری کیہڑی شے دی؟ ہاں۔ رب دا دتا ہویا اتنا ہے کہ بہہ کے کھا سکدے آں، رولا کوئی نہیں۔ رب دا دتا ہویا۔ شہر اے، تینوں آکھیا امی ابو ہوراں نال رہ لا تے توں تے میرے سنگ انہاں دے نال نہیں رلدے، مینوں لکھاں گلاں سنائیندن۔ مینوں آہندن نکمی، ان پڑھ، جاہل، ایڈی لمی تیری زبان اے۔ تے نہ زبان کیتی کر، نہ تے نہ بے عزتی کرائی کر۔ تیریاں بہناں دی تے زبان میرا ہی نک وڈھائی رکھدی ہر پاسے۔ میں نک وڈھایا ہویا۔ میری تاں ایڈی قسمت ماڑی بھئی تیرے نال پسند دی شادی کیتی، تاں پر توں مینوں طعنے دینا۔ نہیں، میں تاں ذلیل۔ گلاں کریندا ای وڈیاں وڈیاں۔ تینوں اک نیک مل گئی اے نا، تے تینوں بڑے ہن ونجے آ نا میری برادری چ، میریاں مسیریاں کیڈے گند کیتے ہن، کیڈے انہاں دے گلے آمدے ہن، کیڈے انہاں دا ماں پیو ہیٹھاں منہ کر کے ودا اے۔ ہور دس میں کی کراں؟ انہاں نال بناونی اے۔ ہاں۔ انہاں نال بنا کے آئی ایں پہلے؟ ہاں۔ انہاں نال بنا کے رکھنی اے۔ ہاں۔ ایہہ چاہندی اے کہ میرے نال او ٹھیک ہو جاون۔ ٹھیک ہو جاون۔ اپنی زبان نوں تھوڑا جیہا بند کر کے رکھ، ٹھیک ہو جاون۔ واہ، واہ، زبان۔ تینوں تاں میں صبح شام وڈھیندی کھلوتی آں نا زبان۔ گھٹ وی کوئی نوں کریندی۔ گھوڑا۔ ہلا ہن دس، روٹی کھاونی اے؟ کوئی نہیں، میں روٹی کھاونی یار۔ علی نو۔ ہاں۔ کیہڑا؟ یار، اوندا مینوں بڑا ارمان اے۔ کیہڑا علی بھلا؟ علی حسن یار، ذاکر دا۔ ہلا ہلا، ہن اے تینوں کیہڑا گویڑا اے بھئی توں اس منحوس بندے دا ناں لے چھڈیا۔ او یار، او تے میں ہانی آسے، اکے مہینے دی پیدائش آسے۔ ہانی آسے، جیہڑی نہ گل کرن دی کڈھ وگینا۔ بھیڑے کماں تے لگ پیا تے مینوں بڑا اوندا ارمان لگدا ودا اے۔ تے مڑ کوئی اسی آکھیا بھیڑے کماں تے لگ آپ لگیا اے، سانوں کیہی لوڑ اے ٹینشن لون دی؟ یار، مینوں تاں ٹینشن ہے نا، توں وکھرا ہی، تیرے نال بندہ کوئی گل کرے، توں پٹھا ہی جواب دینی ہے۔ اے واہ واہ، اے کدے گئی ہویا، پہلے مینوں توں دس۔ آ بڑی ہے، میچ کھیڈن گیا، نا دماغ خراب کیتا۔ اے مڑ رناں دے وال ایڈے لمے لمے کدوں آئے؟ میچ کھیڈن توں گیا ہویا ہے۔ ہن اوتھے میں رناں نال کھیڈن گیا ہویا، تیرے لگے ہوسی۔ ہاں، میرا لگے۔ اے، میں تے تیرے نال صبح شام چمبڑی رہنی ہے نا، تیری شرٹ دے وچ میں یار، دماغ نہ خراب کر میرا۔ دماغ نہ خراب کر۔ ہن تیرے کول بندہ 5 منٹ بہہ جاوے صحیح نہ، تے دماغ خراب کیتی رکھدی۔ شک توں سوا تینوں ہور کم ہی کوئی نہیں آندا۔ اودوں ویکھ۔ اودوں ویکھ۔ ہن بہانہ کر کے بس تلکاونا آسو بھی میں جاواں۔ چلدا گھر تاں تینوں جیل لگدی ہے نا۔ میں تاں ہوئی ہم SHO، جیہڑی ہوندی ہن تھانے دار لگی ہوئی ہاں۔ ایہی ڈردا ودا ہوندا ای، جیویں کہ میں ایہدی سگی دے اُتے ہتھ رکھیا ہویا ہے۔ موت پاو شالا، مینوں ذلیل کیتا ہویا تو۔ میں تاں پسند دی شادی کر کے اک گئی ہاں، بھی 2 منٹ میرے کول نہیں بہندا۔ سارے آہندے نے، سال آہندے بھی تہاڈی شادی نوں بال کیوں نہیں؟ گھر والا میرے کول بہت ہے، بال ہوئے۔ چچے کمینے نال وی لڑ پیا بڈھا تیرا۔ ہاں۔ کہندا میں نہیں دیندا۔ بس نہ کر چھوڑی میرے۔ رولا کی ہے؟ میرا پیو دا، اس میرے پیو گل کیتی ہوئی اپنے بھرا نال۔ او تاں ویہلا ودا ہوندا ہے۔ اودے او نہیں، اس اودے کوئی نہیں کرنا۔ کیوں؟ مینوں پتہ ہے نا، بھلا ایں کوئی دیندا ہے بھی اس ہاں کر چھوڑی ہوئی ہے، اس انہاں نوں سدا لیا ہویا ہے کہ اگلے ہفتے آ کے دے رکھ لوو۔ آکھے اس اودے کوئی نہیں کرنا۔ میں تینوں پتہ اپنے پیو نال گل نہیں کر سکدی، مینوں ڈر لگدا ہے۔ اپنے ولوں تے سارے گورے مال ہے۔ تے چھوہر اک میرا بیلی ہے وکیل۔ ہاں۔ اونوں آکھ کے نکاح کر لئیے۔ نہیں، میں نکاح شکاح کو نہیں کرنا ہے جی۔ ایہو زبان تخت تے بہندی تے ایہو زبان تر مریندی ہے۔ تے میں تیرے نال جا کے نکاح کرساں، میرے پیو دی عزت رل جانی، سارے لعنتاں سارے مولا ملانا تے عزت کیوں رل جاونی؟ نکاح کر کے ہٹ کے تینوں اتھے گھر میرے گھر دیاں دا تے راضی کونی نو نا، میرے گھر دا وچ کوئی وی کونی۔ میں تینوں لے کے کدے وی نہیں جاندا، اتھے ہی تہاڈے گھر بہا سکدا۔ لے نکاح کر کے مڈھوں مینوں گھر بہا چھڑسیں۔ میرے پچھوں پیو میرے ٹوٹے ٹوٹے کر کے مینوں قبر وچ بند کر۔ اوئے اونوں دساں، جس وقت کوئی تھوڑا ٹھنڈا ہو گیا کم، اونوں دس سکدا۔ جس ٹائم ہن مندا ہی نہیں پیا تے بعد وچ او من جاسی؟ اس بعد وچ وی کونوں مننا۔ میرا تو گزارا ہن ویکھ، تو اس گل کیتی ہے نا، ہاں۔ اس آکھیا میرا سر چلا جاوے پر میں تیری شادی اودے کرنی، اگر تو نہ شادی کیتی، اس آکھیا میں تینوں فیر مار چھڑنا۔ بعد وچ نہ او مارسی۔ اچھا، تو اپنے راہ، میں اپنے راہ۔ تیرا دل ہی کوئی نہیں میرے کنے نا۔ بس تو جو سمجھ، اس گل تے بحث نہ کر۔ میرا دل تے تینوں پسند تے کوئی نہیں۔ نہ پسند ہووے، میرے پیو نوں تے پسند ہووے۔ چلا جائے۔ پسند نو پیو نوں، او تیرے نوں کوئی نہیں ویہندا پیا۔ میں تے کجھ نہیں کر سکدی۔ ایہہ کی مصیبت ہے، کوئی نہیں کر سکدی؟ اونوں آکھ توں۔ ہلا میں آکھاں اپنے پیو نوں، اپنے منہ بولاں کہ ابا میں اس نال شادی کوئی نہیں کرنی، میں اس نال پیار کرنی، میں اس نال شادی کرنی ہے۔ میرا کوئی نہیں ہے دل، میرے پیو آکھنا لکھ لعنت آئی، ایہو جہی گندی اولاد توں جمی کہ توں میرے اگے پئی بولدی۔ اس اتھاں ہی میرا گلا گھٹ چھڑنا، نہ مڑ میں تیری تے نہ اگلے دی۔ ارے میں تے تساں کسے کن سوچیا ہی تے میں رہ سکدی ہاں، میں وی تے ودی نہیں، میں وی تے جاندی نہیں پئی۔ خدا دا ناں ہی ہن اتھوں وگ جا۔ جا اگاں۔ جا، او کھلا کیوں ہے؟ کتنے سال ہو گئے ہن، ساڈی تے نہ ہی چھڈ کے وگ گیا ہویا۔ پتہ نہیں کدے ہوسی، کدے نہ ہوسی، خبر ہی کوئی نہیں اودی۔ اس تے رابطہ ہی نہیں میرے نال کیتا۔ میں انہاں کہیا اتھوں چلا جا تے او چلا گیا۔ علی، میں امب چڑھنا۔ اگے تو امب تے تھوڑا چڑھیا ہویا جی، ہن تو امب تے مڑ نہیں، میں چڑھنا اتھے امب۔ تاں چڑھنا اتھے امب تے۔ تے تو پٹھا یار کم کیتی رکھدی ہے، تو مذاق تو۔ لے بھئی، اپنے گھر والے نال لڑ کے میں پٹھا کم کرینی، میں کوئی باہر دے نال ودی ہوئی؟ باہر دے نال ودی ہوئی۔ ہلا مینوں ایہہ دس، میں سوہنی لگدی پئی ہاں؟ اک تاں تینوں اپنے سوہن دی پئی ہوندی، سوہنی لگدی پئی اے۔ کدی کوئی کم دی وی گل کیتی اے؟ کم دی ہور کی کراں؟ تیرے نال پیار تاں کرینی آں۔ پیار تاں کرینی، پیار توں سوا ہور وی سارے کم ہوندے نیں۔ گھر دا کریندی نہیں؟ گھر دا کریندی نہیں۔ ذلیل کیتی رکھدی۔ ہاں، میں تینوں ذلیل۔ چل گل سن، توں نا کل مینوں ساڑی لے کے دینی۔ چلو لے لیساں گے۔ لے لیساں گے نہیں، لے دیونی، نہیں تے میں تیرے جیہڑے جندے لے نا، میں تے پٹ چھڈنے۔ او یار، اگے کو چھڈے ای انہاں دے پلے۔ چھڈے۔ اگے میں پٹیندی رہندی۔ میں پٹیندی رہندی۔ ہور توں نہیں پٹیندی تاں ہور کر۔ نہیں پٹیندی۔ ہاں، چلیے ہن۔ جانے آں، تیرے نال اک گل کرنی اے۔ ہاں، کر۔ کاوڑ وی نہ کریں، میری گل سن آرام نال، ٹھڈے دماغ نال۔ تیری ہر کسے نال منہ ماری ہوندی رہندی، ہر کسے نال۔ تیری ملویری نال، پھپھیری نال، چاچیاں نال، چاچیاں نال، دادی نال، دادے نال، ساریاں نال۔ کسے برادری توں مینوں کسے پاسے تے نہیں چھڈیا۔ توں تاں میرا ساتھ دینا نا۔ یار میں دینا، میری گل سن نا، لیکن دوئے وی تاں ہن نا، انہاں نوں نال لے کے نہیں ٹرنا۔ ہیں؟ اسی ہن اکلے آں، مینوں دس، ساڈے اتے بڈھیپا کوئی نہیں آنا؟ آنا۔ ساڈی اولاد، اسی جیہڑا اپنے ماں پیو نال کر رہے آں، دادی دادے نال، وڈیاں نال کر رہے آں، کل نوں ساڈے نال انہاں کوئی نہیں کرنا؟ ظاہر گل اے، کرنا نیں۔ ہیں؟ مڑ اس وجہ توں میں تینوں ایہہ آکھنا چاہنا کہ اپنے مہربانی کر، آ اپنی توتلو تھوڑی جہی جیہڑی زبان مبارک، اینوں اپنے منہ وچ ہی رکھیا کر۔ زبان نوں تھوڑا ہے، اونج نکے قد دی، اوڈی وڈی زبان، ایڈی۔ ایڈی ایڈی زبان ہے۔ نکی جہی تے میری زبان ہے۔ ہلا میں اج توں بعد نہیں کریندی، بس توں میرے نال کاوڑی چا نہ کر نا، جے توں میرے نال کاوڑ۔ ایہو زبان ہی ہے جیہڑی سولی تے ہی چڑھیندی ہے۔ ایہو زبان دے سر تے ہی بندہ تخت تے بہندے۔ ایہہ گل ذہن رکھیں۔ ہلا میں اج توں بعد نہیں کریندی، جے تینوں کاوڑ لگی۔ تینوں اگے کتنی واری سمجھائی کھلوتا، توں مڑ ایہو آہدی اج توں بعد نہیں کریندی، اج توں بعد نہیں کریندی۔ 18 واری تاں تینوں سمجھائی کھلوتا۔ بھائی چھلانگ ماراں؟ چھلانگ۔ میں مر تاں ویساں۔ اللہ۔ توں اگر مینوں پیار نہیں کریندا نا، توں دعا کر میں مر ویساں۔ جان، ایہہ کی گل کر دتی اے؟ بھلا میں نہیں وی دعا کریندا؟ اس دا مطلب ہے توں خوش ہے، میں مر جاواں، توں چاہنا میں مگروں لہہ جاواں۔ کی ہو گیا؟ مذاق؟ مذاق کیتا، مذاق، مذاق۔ دل دیاں گلاں باہر تیریاں نکلدیاں رہندیاں، ابل ابل، ابل ابل کے نکلدیاں۔ اچھا باجا، چل چلیے گھر۔ باجا۔ ہاں، چل۔ میں ہن تھک گئی آں، میں پانی پیونا اے۔ میں تیرے نال ڈھیر تھکا پیا۔ ٹرا ٹرا کے جداں دی شادی ہوئی ذلیل کر چھڈی۔ تے صحیح کرینی اے، تینوں چوسی رکھنی اے تاں ٹرا ٹرا کے۔ میں تے ڈھیر ٹرینی آں۔ ڈھیر ٹرینی۔ او جناب، بھائی جان، کی حال چال؟ بھائی صاحب ٹھیک ہو؟ اللہ دا کرم۔ آیو میرا یار ہے علی۔ جاننی آں میں اینوں۔ اور سناؤ بھائی، ٹھیک، کاروبار سب خیریت ہے؟ یار، او تاں ٹھیک ہے، تے کی حالت کیتی ودا ایں؟ او یار، ہن شہر لگ گئے آں، کم شم لگ گیا، اللہ دا شکر ہے، نوکری شوکری لگ گئے آں۔ ہن بس اپنی حالت ٹھیک کر۔ صبر کر، میرا دوست ہے۔ تینوں کیڈی کاہلی اپنی دوست نال جاون دی؟ 2 منٹ گل جو کریندا۔ ٹھیک ہے، میں وی جانا بھائی۔ گل سن علی، نہ تینوں میں شادی تے سدیا، نہ توں مڑ شادی تے کوئی نہ آیا۔ کوئی نہیں یار، مصروفیات بڑیاں نیں بھائی، شہر نوکری لگ گئے آں۔ تے انشاءاللہ ہن آ گئے آں، دوبارہ چکر لگدے رہسن۔ نوکری تاں اچھی گل ہے، او تاں بہت اچھی گل ہے کہ اپنا بندہ کاروبار چلاوے یا نوکری کرے، او تاں کوئی نہیں مسئلہ۔ سنیا توں بھیڑے کماں تے تاں لگدی تیری حالت، کی حالت کیتی ودا، خیر؟ کوئی نہیں یار، ہن بالکل کلیئر ہو جاسی تے اللہ خیر کرے، چکر لیساں گے تیرے کول نا۔ تے میں جانا ہے۔ بڑیا کاہل تاں اونوں ہے، او ٹھیک ہے، میں مندا پیا اونوں۔ صبر کر جا 2 منٹ، کی مسئلے؟ مسئلہ تاں اونوں بننا چاہیدا نا، ٹھیک ہے۔ توں اتنے دن بعد ملیا، میں کہ 2 منٹ گل کر لئی۔ ہاں یار، کوئی نہیں، مڑ گل کرساں گے، ہن میں اگوں ہوئی آیا گا۔ لیکن اپنے آپ نوں نا کوئی ٹھیک کر، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ تے ملیں مڑ میں ٹائم کڈھ کے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ اوکے جناب، مہربانی۔ اللہ حافظ۔ اک تاں کسے کول کھلو رہے نا، تیرے پیر نہیں پٹی۔ علی، گل سنے نا۔ او جیہڑا سامنے گھر نوں نظر آندا پیا، ہاں۔ او میری سہیلی دا گھر ہے۔ اتھے تاں یار میری بہن دا گھر وی ہے۔ بہن تیری دا گھر؟ ہاں، میں چکر ہی کدی نہیں لایا۔ کدوں تے گیا توں؟ انوں تے میری سہیلی نوں مل کے تے گھر چلیے، دیر ہوندی پئی۔ بڑی کی ہو گئی؟ جداں دی شادی ہوئی ہے ساڈی، کدی مینوں اج تائیں آکھیا جو میری بہن نال چلیے یا کوئی، جداں ہوئے سہیلی نال چلیے، ادھر چلیے، ادھر چلیے۔ میں تینوں او سچے رشتے آئے ہوندے نیں۔ یار جاون دے مینوں 5 منٹاں، کیہڑا فرق پوندا پیا؟ اتوں لگے جساں۔ ہاں، ہاں، کوئی فرق نہیں پوندا، چل۔ ایڈا کاوڑدی کیوں پئی؟ کاوڑدی کیوں پئی؟ اوہ گلی دا کاں لگدا پیا، پتہ نہیں اج کون آئی ہے۔ ویسے میں واجد جو آکھیا سچ آکھیا۔ پیو تیرے مر جانا۔ پچھے تو رہ جانا۔ علی، میرا بھرا۔ آ خون دے رشتے ہوندے نیں۔ جاواں۔ علی، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا۔ توں میرے بوہے تے، تینوں میری یاد آئی ہے؟ واہ، میں بڑی خوش ہاں کہ میرا بھرا آ، آ جا بھلا، گھر چلیے۔ نہیں، نہیں، سانوں دیر ہوندی پئی ہے، میں کہ ہتھ دتی جا تے گھر ساڈا کلا پیا۔ پانی پی کے وگ جا۔ گل سن میری، 2 منٹ کن آ جا، میرا بھرا اتنے تیری ٹھیک ہے میری بہن، لیکن سانوں وی لیٹ ہوندی پئی ہے۔ صرف 2 منٹ جھٹ تک کھلوون دے۔ کدی آرام نال وی کدی کوئی کم کیتے؟ بس کر، میری بےعزتی نہ کر بہن۔ نہ، نہ، تسی لڑائی نہ کرو۔ نہیں۔ لڑدے کوئی نہیں، چل پراں۔ چل، لیٹ ہوندی پئی ہے۔ 1 منٹ آ، ہور سنا علی۔ ٹھیک بہن، چل اتھے بہہ کے گلاں کردے ہیں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ بھائی۔ میری بہن، کوئی ہور جا کائے نہیں بہن واسطے؟ توں تاں گلاں ہی ماردی رہی کر، چپ کر کے بہہ۔ بہہ جا، میں کوئی گل پورا بنائی ہے اتھے۔ اسی مکان کرائے تے لے لیا ہے۔ بہو، بہو، بھرجائی نہ کڑی۔ بھائی، اسی نا مکان کرائے تے لے لیا ہے۔ تے نا، سانوں اللہ دے رنگ ہن، کسی گل دی کوئی ٹینشن نہیں۔ ہور توں سنا، ٹھیک ہے؟ ٹھیک ہاں۔ ہر شے کھلری پئی ہے نا، کیونکہ اودے اسی مکان لیندے پئے آں نا، تے تاں ہر شے کھلدے ودے آ۔ کوئی گل نہیں، کوئی مسئلہ نہیں۔ نہیں، نہیں، صحیح ہے۔ ٹھیک ہے، تہاڈے حساب نال گھر ٹھیک ہے۔ نہیں، ہن تے سانوں کسی گل دی کوئی ٹینشن نہیں۔ غریبی ہے تے مڑ ایہو جیہا گھر ہونا چاہیدا۔ ہن تے اسی محل چ رہنے آں، غریبی، گلاں ہی ماردی رہی کر۔ چپ کر کے بہو 2 منٹ بانے۔ ہلا بھائی، نہ بولیا کر نا۔ ہور سنا، تیرا کم کیہو جیہا جا رہیا ہے؟ بھرجائی تیرے نال ٹھیک رہندی ہے نا؟ نہ بھرجائی میرے بھرا نال لڑیا کر۔ او تے تینوں پسند ہی۔ ہور بھائی؟ ٹھیک۔ کدے ہے تیرا میاں، کدے؟ او نا، تھوڑا بیمار ہے۔ ہوسی، او تاں ملیندا ہوسی کدائیں۔ نہیں، نہیں، اوہدی طبیعت میں اگے آکھیا زبان نوں بند کر کے بہو۔ تے میں صحیح گل کیتی علی، اس کملی والا نے کہی گل ہے۔ آ بھائیا کون ہے؟ او ویسے نا روٹی لین آیا تے روٹی میں پکاواں انہاں دے کانے، او ہسپتال داخل ہے نا، تے اوہدے گھر روٹی پکا کے لے کے جاواں۔ تے تہاڈے کانے پکا روٹی۔ نہیں، نہیں، رہن دے، نہیں، رہن دے، اسی جانے آں۔ کٹ۔ ہر شے کھلری پئی ہے نا، پتہ تیرے بھرا دی طبیعت خراب رہندی ہے، ہسپتال میں اودے ٹری رہنی آں۔ صبح وی، دوپہر وی، شام وی، گھر دا وی کریندا، کجھ the time ہی کوئی لگدا۔ ہن کوئی ٹینشن، جیویں اس گھر آ صحیح ہو جانا، کم اس کرن لگ پونا، ہر ساڈی ساری مشکل آسان ہو جانی ہے۔ میں اگوں دو واری تینوں کسے دے نمبر توں کال کیتی، تیرا نمبر ہی مصروف ہے، توں کال ہی کوئی نہیں کیتی۔ مینوں پتہ لگدا پیا ہے، توں ایڈی اوکھی رہنی ہے، توں مڑ وی توں سانوں کدی دسیا ہی نہیں۔ نہیں بھائی، میں تے اوکھی کوئی نہیں ایتھے، مینوں کیہڑی گل the tension ہے؟ مینوں ہن احساس ہوندا پیا کہ اسی کدی چکر ہی نہیں لایا تیرے۔ بس کر ہن گلاں کیہڑیاں، نپ کے بہہ رہے۔ چپ کر کے بہو، گل نہیں سے کردے پئے۔ کوئی مسئلہ نہیں بھائی، گزارا تے کرنا پیندا ہے، گھر روز روز نہ بندے ہیں۔ ابو شادی کر گیا، جدوں دی ابو شادی کیتی ہے، میں ابو نال کہ اس گھروں میرا جنازہ ہی جانا، ڈولی آ گئی۔ بھلی، مینوں معاف کر چھڈ۔ کیوں میرا بھرا، توں کیوں معافی منگدا پیا؟ میری گل سن، میں دنیاداری دے وچ رجھ گیا ہاں۔ کر چا میری بہن ہو، میں اپنی زندگی چ اتنا زیادہ مصروف ہو گیا ہوں نا کہ مینوں بھل گیا کہ میرے تے بہن وی ہے۔ لیکن مینوں اج اتھے آ کے احساس ہویا کہ بہناں جیہڑیاں ہوندیاں تے دھیاں جیہڑیاں ہوندیاں، او رب دی رحمت ہوندیاں۔ ایویں نہیں آکھیا گیا کہ دھیاں رب دی رحمت ہوندیاں۔ مینوں معاف کر چا، توں اس حالت وچ وی اتنی خوش ہے کہ پتہ نہیں مینوں خوش ہو کے وکھیندی پئی ہے۔ تے مینوں نہیں پتہ کہ میں پتہ نہیں رب نوں کیویں جا کے منہ وکھانا ہے۔ میں دنیاداری دے وچ توں پریشان نہ ہو۔ علی سین آ کے خزانہ۔ کتنا عرصہ پہلے دی؟ ہن چلیے۔ ٹھیک ہے بھائی۔ اللہ دے حوالے۔ ٹھیک ہے، توں جا۔ اپنا خیال رکھیں۔ اساں جاواں، ٹھیک ہے، ٹھیک۔ تینوں کی بنیا؟ مڑ کیوں پریشان ہو گیا؟ ویکھ لا، اسی مرد جیہڑے ہونے آں، کتنے خود غرض ہونے آں۔ اپنی بھیناں، اپنی دھیاں دا حق کھا کے وی، فیر وی دنیا داری دے پچھے تے خوش مڑ وی نہیں ہوندے۔ میری بھین ویکھ لا، بلکہ دوئیاں بھیناں وی، ساریاں دھیاں ویکھ لا، اوہ اپنا حق دے کے وی مڑ وی مطمئن ہوندیاں، خوش رہندیاں۔ ایہہ قربانی سب توں وڈی اوہناں دی قربانی ہے۔ لیکن سانوں مڑ وی احساس نہیں ہوندا۔ کی حال ہے؟ امید کردی ہاں تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اج دی سٹوری تسی دیکھ لی ہونی ہے تے سٹوری دے بارے دسن گے ڈاکٹر واجد کمینہ، کالے منہ والا، بتاؤں دے منہ والا۔ اس کے دسنا، اینوں پتہ ہی ہووے سٹوری دے بارے تاں، سٹوری دے وچ ہی ہووے تاں۔ نہ، نہ، بہت اچھے۔ سین میرا ہے، میں سٹوری چ ہیرو ہاں۔ ہیرو، تیرے جیہیاں شکلاں ہیرو والیاں ہوندیاں نیں۔ کچا۔ تے گائز، تسی باقی دی سٹوری تاں ویکھ ہی لئی ہے، سانوں دسن دی تاں ضرورت ہے کوئی نہ۔ نہیں، دسن دی ضرورت ہے۔ جی، اس سٹوری دے وچ اساں جس چیز تے فوکس کیتا ہے نا، فوکس دو چیزاں تے کیتا ہے۔ عورت تے۔ بھئی عورت ویکھ لو، وراثت دے وچ وی اسلام نے عورت نوں اس دا حق دتا ہے، لیکن اسی کی کردے ہاں؟ عموماً، زیادہ تر نہیں، لیکن عموماً ساڈے علاقے دے وچ یا اوور آل رواج کی ہے، اسی اوہ جیہڑی ساڈی اوہ بھین ہوندی ہے، ساڈی دھی ہوندی ہے، اسی اوہنوں جہیز تاں دے دینے ہاں لوکاں دا وکھاون واسطے، ریاکاری کرن واسطے اسی داج تاں کافی سارا دے سکدے ہاں، لیکن جیہڑا اوہدا حقوق ہوندا ہے، یعنی کہ پیو دی وراثت، اوہ اسی اس توں محروم کر دینے ہاں۔ اس دے باوجود اس دی اپنی خواہش نوں دبا دیندی، اپنی خواہش دبا دیندی، اپنے ماں پیو دی عزت دی خاطر، بھیناں بھراواں دی عزت دی خاطر، تاکہ معاشرے دے وچ ساڈے ماں پیو نوں پرابلم نہ ہووے۔ اپنی کوئی وی حسرت ہے، کوئی وی دلی آرزو ہے تے اوہ اپنے آپ نوں دبا دیندی۔ ہوندا کی ہے، ماں پیو زندہ ہووے نا تے اوہ اپنی دھی دے بوہے تے آندا جاندا رہندا۔ اوہناں نوں پتہ ہوندا ساڈے ریڑھ دی جمی ہے، جا کے تے عید وی دے آونی، بقرعید وی آونی، دکھ وی ویکھ آونا، سکھ وی ویکھ آونا۔ لیکن جس ماں پیو دنیا توں پردہ کر جاندا ہے نا، اس ویلے جیہڑے بھائی ہوندے نا، اوہناں دا ایویں ہی حال ہوندا جیویں اس ڈرامے دے وچ علی اسحاق دا۔ ہاں، ہن ساڈے نویں سٹار جی علی اسحاق، علی ذاکر۔ ایہہ میرا بھتیجا ہے، اوہ میرا بھانجا ہے۔ ٹھیک ہے؟ تے سٹوری وکھاون دا مقصد آ بھئی جیہڑیاں تہاڈیاں بھیناں، چاہے تہاڈے قریب اوہناں دی شادی ہوئی ہے یا دور شادی ہوئی ہے، چکر لا لیا کرو بھیناں نوں۔ بھیناں آپ محلے چ ہووے نا۔ بھائی، دھیاں ہوندیاں ہن پیکیاں نال، جلے پیکے ہی نہ جاون تے دھیاں دے مڑ مان ترٹ جاندے ہن بھئی ساڈے پیکے ہی نہیں آئے، نہ بھین، نہ بھرا، نہ ماں، عورت محلے چ بیٹھی ہووے نا تے اوہدے پیکے جھونپڑی والے ہوون، تاں وی اوہدی دھی جھونپڑی والی ہوندی۔ جھونپڑی والی ہوندی، کس ٹائم چکر لیسن۔ ہاں، کس ٹائم چکر لیسن۔ تے جیہڑی ہے نا مرد، جیہڑی عورت ہے نا، اوہدی نگاہ، اوہدی آس، اوہدے دل دی دھڑکن، اوہدے پیکیاں نال، اوہدے بھیناں نال، بھراواں نال، اپنے والدین نال ہوندی۔ پلیز مہربانی کر کے۔ ایہہ گل تاں ڈاکٹر واجد صحیح کیتی تے اس دے نال نال پاکستان۔ رک جا، رک جا، رک جا۔ کمینی ہے، رک جا بھائی، اک منٹ سارے رک جاؤ جی۔ اپنی ویورز دا ناں نہیں لینا، بڑی ترکھی ہے، نکی جی گٹکی جی نہ ہووے تاں۔ تینوں پتہ میں ہور زمین تے لتھی وینی کھلو کھلو۔ توں جتنی ادا اتنی زمین ہے۔ ویورز، گل سن لو میری، میرا چھوٹا جیہا چینل واجد جنگ دی شہزادی تے آندا چینل ہی نے واجد اوریجنل۔ تے ایہہ جیہڑے چینل تے اپلوڈ ہوندی پئی واجد دا طاہر احمد شاہ صاحب جرمنی چوں۔ بھائی بلال صاحب یو کے چوں، نسرین جی یو کے چوں، thank you, بڑی مہربانی۔ اٹلی چوں میرے کتنے دوست ہن، بھائی اختر لاکھا صاحب اٹلی چوں۔ تے ساڈے انڈیا چوں، ساڈے انڈیا چوں بڑے پیارے انکل ہن، اللہ بخش۔ راج ورما صاحب، اللہ بخش صاحب، بھائی سعید صاحب سعودی عربیہ چوں، ساجد حسین صاحب، الطاف حسین صاحب، اور تے جسبیر سنگھ صاحب، ایہہ اوہ وی انڈیا جسبیر سنگھ ساہی صاحب، اور فضلیکے چوں انتظار حسین بلوچ صاحب، منظور حسین اعوان صاحب۔ جی، ملک منظور اعوان۔ تے بھائی سعید صاحب، بھائی یوسف، انکل اقبال بھٹی، گوجرانوالہ وی گجرات۔ گوجرانوالہ، گجرات، تسی کسے دا ناں لے سکدے ہو۔ رولے وچ پے جانی آں۔ تے ہور وی ساڈے بہت سارے ویورز ہن جیہڑے ساڈی ساری ویڈیوز اور امریکہ چوں ریاست فلوریڈا چوں محمد مشتاق صاحب تے انہاں دے بیٹے نعمان مشتاق صاحب۔ بھائی ندیم، انہاں دے بیٹے قاسم سید۔ قاسم تے طیب۔ ہاں جی، طیب، ابراہیم طیب۔ Thank you, بڑی مہربانی۔ اسے دے نال ہی اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔